اوہ کہندا سجناں نے بوہے اگے چھک تان لئی، توں جرسی تان لئی اے۔ اگ جلا رہی۔ ہاں جی۔ بسم اللہ۔ ماشاءاللہ مٹر میں پا تے آ۔ ایہہ آٹا گوندی آ؟ ہاں جی، بسم اللہ۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ۔ آج کی ہماری ہو گئی ہے صبح اور ہم نے چائے بھی بنا لی ہے، منیب بھی ناشتہ کر رہے ہیں چائے اور کیک دے نال۔ ادھر اقرا بیٹھی ہے، میں گرم کر رہی ہاں چاول، رات دے چاول پئے ہوئے سی، میں کہیا جی چاولاں نال صبح دا میں ناشتہ کردی ہاں۔ تسی کاہدے نال کرنا ندیم صاحب؟ میں چائے تے کیک کھاواں گا۔ اچھا۔ تے چاول صبح صبح نہ کھا، کتے نہ موٹی ہو جائے توں۔ نہیں، میں موٹی نہیں ہوندی، میں شروع توں ہی ایس طرح دی تے ایس طرح ہی رہنا میں۔ کھاندی توں بتھیرا، ویسے تینوں لگدا نہیں، ہے نا؟ اینا ہی کھاندی میں۔ لو، ہر ہفتے راشن مک جاندا، آٹا مک گیا، گھیو مک گیا، ایہہ کھاندے تے مکدا اے نا۔ ہاں، تے اوہ تے فیر مکنا ہی آ، جدوں کھانا نہ کھاواں گے تے نہیں مکے گا، جدوں کھانا تے فیر مکنا تے ہے نا۔ میں تے نہیں سارا کھاندی، ماشاءاللہ سارے ہی کھاندے نیں۔ جیہڑے وی کھاندے، اپنا نصیب ہی کھاندے آ۔ ہاں جی۔ کسے دا کی کھاندا کوئی۔ جلدی کرو اقرا، سکول ٹائم ہو رہا ہے۔ ہاں جی۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ آئیں پیارے بہن بھائی، جس نے ناشتہ کرنا ہے، آ جائیں، صبح صبح کا ناشتہ کریں ہمارے ساتھ۔ جے کوئی بھین بھرا آ گیا نا، اچھا۔ تے توں کہنا میرے تے چول آ، فیر ایہہ کھان گے تے میں کی کھاواں گی؟ سو بسم اللہ، آن تے سہی۔ جو جیہڑا وی آئے گا اپنا نصیب لے کے آئے گا، ساڈا اوہناں نے کی کھانا، اسی کسے نوں کی کھوا سکدے، اسی کچھ نہیں کھوا سکدے۔ بسترے اکٹھے کر لئیے، مہمان آ گئے، فیر میں ذرا بیٹھ گئی مہماناں لاگے۔ میں کہیا گھر دا کم شروع کر دے۔ تے اک درائی چکی تے ساہ وی چڑھیا۔ فیر سامنے ہی آ۔ توں بڈھی ہو گئی ایں ہن فیر، ہے نا؟ بڈھے ہی ہونا ہن، اسی کیہڑا جوان ہونا۔ تے میں تے اجے جوان آں، ابھی تو میں جوان ہوں۔ چلو جی، تسی جوان، لیکن اسی تے ہو گئے جی بڈھے، ہن تے کم ہی نہیں ہوندا۔ چل نہیں ہوندا نہ کر، جنا ہوندا اونا کر لے۔ باقی کچھ میں کر لاں گا۔ دو جی کاہدے واسطے ہوندے گھر دے، رل مل کے کم کرنا۔ ہاں جی، بڑی مہربانی تہاڈی۔ کر دو فیر، میں فیر بہہ جاندی ذرا، ہیں۔ نہیں، اج کر لے نا، فیر کل نوں میں شروع کر لاں گا۔ بس حوصلہ ہی دتا سی۔ ایہہ وی بڑی گل اے، اج دے وقت چ کسے نوں کوئی حوصلہ دینا۔ چلو جی، کر لینے آں، کرنا تے ہے ہی اے۔ اوپر لگا داں برتن۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اور اس کے کام چیک کرو، اس کو سردی لگتی نہیں ہے۔ ہن کی کریے، ہن کپڑے دھون والے ہوئے، دھوئیے نا، سردی ویکھیے، کم کریے۔ مینوں تے لگدا میں اپنی کسے دھوبن نال ویاہ کرا لیا۔ تے فیر نہ تسی کپڑے چینج کریا کرو، میں پائی رکھیا کرو، میں نہ دھویا کراں، صحیح نہیں؟ ہاں، لبڑے تبڑے رہو۔ ہاں، سردی چ نا کپڑا ٹھنڈا ہوندا نا، اس واسطے۔ تے نہ دھوو۔ نہ دھوو۔ کم وی کری جانا، دکھڑے وی سنائی جانے۔ آج کیا بناؤ گی؟ آج بنائیں گے مٹر اور انڈیاں دا سالن، صحیح ہے نا؟ ہاں جی۔ اقرا وی آن والی اے، جلدی جلدی کھانا بنا لئیے۔ جی ہن میں کٹدی پئی پیاز، میں کہیا مسالہ بنا لواں۔ ادھر ادرک، لہسن، ٹماٹر، ہری مرچ اور پیاز اور انڈا وی منگوا لیا منیب کولوں میں۔ ایہہ جی انڈا۔ آگ جلا رہی ہو؟ ہاں جی، آگ جلا رہی ہوں۔ بسم اللہ۔ جی اگ بل گئی، میں کہیا پیاز ہوئے تھوڑے براؤن۔ مسالہ کٹ لیا تے ٹماٹر میں کٹ لواں۔ بسم اللہ۔ ماشاءاللہ مٹر میں پا تے آ، مسالہ بھج گیا سی۔ ایہہ آٹا گوندی ہو؟ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا سالن اجے پکدا پیا اے، میں کہیا میں آٹا گن کے رکھ لواں، روٹی بنانی اے۔ روٹی بنا رہے ہو؟ ہاں جی، میں بنان لگی روٹی۔ پیڑے کر لئے سی میں، توا وی دھو لیا سی۔ میں کہیا ہن روٹی بناواں۔ اج میں کہیا گھر ہی بنا لینی آں، تندور دی کھان نوں دل نہیں سی کرن ڈیا، کنے دن ہو گئے تندور دی کھا رہے سی۔ اج میں کہیا گھر ہی بنانی آں۔ صحیح ہے نا؟ ہاں جی۔ ہاں، توا صاف کر لواں۔ تے ایہہ بن گئی جی روٹی۔ تو جی ماشاءاللہ کھانا ہو گیا تیار۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے ہمارے ساتھ آ کے دوپہر کا کھانا کھائیں۔ یہ ہے مٹر اور انڈے کا سالن۔ اور ادھر اقرا بھی آ گئی ہے۔ اقرا، آ گئے ہو؟ ہاں جی۔ چلو کھانا کھاؤ فیر۔ سبق یاد ہو رہیا؟ ہاں جی۔ صحیح۔ اودھر مدرسے جاندے سی اوس مکان چ بچے، ایدھر ہن مدرسہ کافی دور ہو گیا اے، تے اوہ فیر پچھلا جیہڑا سبق سی نا، اوہ بچے دہرا رہے نیں، یاد کر رہے نیں۔ چلو یاد کرو تسی، یاد اے نا سبق پچھلا سارا؟ ہاں جی۔ چلو صحیح اے، یاد کر لو۔ آ رہے ہیں جی ہم چائے، اور ادھر بیٹھے جی ندیم صاحب۔ پینی چائے؟ تے چپ کر کے بیٹھا بھئی کیہڑے ویلے چاہ پکے تے میں پیواں۔ ہاں جی، کھانا ماشاءاللہ کھا لیا تے ہن بنا رہے جی چائے۔ کی سوچی پئے؟ سوچنا کی؟ بس بیٹھے آں چپ کر کے۔ روٹی روٹی کھا لئی اے تے ہن میں کہیا چاہ شاہ اک کپ پی لئیے۔ کی پتہ ذرا تھوڑی ہوش آ جے۔ ہاں، چاہ پین نال ہوش آنی، اوویں کتھے ہوش آندی اے؟ ہاں، اوویں تے میں ساری دیہاڑی بے ہوش ای رہنا۔ ہاں، چلو ٹھیک اے، بن رہی اے جی چائے۔ سلنڈر ختم ہو رہیا۔ میں بھروایا تے ہن مک وی گیا۔ آ تے ہن چائے بنائی، دودھ گرم کردا، فیر سالن گرم کر لیا تے فیر مک ای جانا۔ اوہ کہندا سجناں نے بوہے اگے چھک تان لئی، توں جرسی تان لئی اے؟ جرسی تان لئی اے۔ اچھا جی۔ میں پائی نہیں جرسیاں میں۔ قد تیرا چھوٹا وا، رسی اتے آ۔ ایڈا وی چھوٹا نہیں اے۔ اتے کتھے، کندھ چڑھنا توں؟ آہو، کندھ چڑھنا۔ اوہ ڈگن لگی۔ نہیں ڈگدی۔ بس پا لئی اے نا ایویں۔ پا کے ترلے آلا ای پائی آ توں، کیہڑی بھئی ایویں لما ہتھ کیتا، چل اتے پے گئی۔ جڈا اے قد ک، ہور پا تے لئی اے نا۔ کھانا کھادا ای نا، برتن پئے ہوئے سی دھون والے، میں کہیا دھوواں، شام the time ہو گیا ای۔ جدوں وی کھانا کھاؤ نا، فوری برتن صاف کرو، دھووو، صحیح اے نا؟ ہاں، ایہہ نہیں صحیح، میں ذرا لمے پے گئی سی۔ تیری طبیعت نہیں صحیح؟ ہاں۔ دوائی پئی سی نا، میڈیسن کھا لینی سی۔ کھادی اے، تے لمے پے گئی، پتہ نہیں نیند آ گئی مینوں۔ میں کہیا پتہ نہیں کہندے میں آ گیا، چل چھڈ دے، میں برتن دھو لینی آں۔ نہیں، دھو لینا وا۔ نہیں، مینوں ٹھنڈا نہیں لگدا پانی۔ چلو، پانی ٹھنڈا وی، مینوں ٹھنڈا نہیں پانی لگدا۔ میں کہیا پتہ نہیں برتن دھون لگے، میں کہیا چل یا اللہ شکر اے، اک ٹائم ایہہ دھو دیا کرن برتن۔ کیہڑی گل اے فیر، کی اے، دو جی کیہڑی چیز واسطے ہوندے نیں؟ رل مل کے بندہ کم کر لوے، صحیح نہیں؟ نا۔ ہاں جی۔ تے کوئی گل نہیں، تھوڑی طبیعت ای خراب۔ چھڈدا فیر، دھو دو گے؟ ہاں، فیر تسی رہن دیو، میں آپے دھو لاں۔ اقرا منیب کھیلدے پئے غبارے نال۔ ہاں جی۔ کھیلو جی، کھیلو۔ سکول the home work نہیں کرنا تسی، کم نہیں لکھنا؟ میں ٹیچر کول سکول دا تے گھر دا چیک کرواتا سی گھر والا۔ سکولے لکھ آئے گھر دا وی؟ ہاں جی۔ تسی؟ ہاں جی، میں وی لکھ لیا سی سکولے۔ یاد تے کرنا نا؟ یاد کیتا ہویا۔ یاد وی کر لیا؟ ہاں جی۔ بڑی گل اے۔ کی یاد کر لیا؟ سکول دا کم میں کہیا کرنا، کہندے سی اوتھے سکولے ای یاد کر آئے آں جی۔ سکولے کر آئے جے؟ ہاں جی۔ چلو چنگا کیتا۔ ہاں جی۔ پڑھ لو گے، زندگی بن جائے گی، ساڈی جیہڑی بننی سی بن گئی اے۔ صحیح گل اے۔ بسترے ایتھے اکٹھے کرتے میں۔ بیڈ تے پئے سی، بیڈ تے چک تے، اقرا بیڈ تے سو گئی، منیب سو گیا چارپائی تے۔ بسترے فیر میں ایتھے لا تے۔ تے اج تھلے نہیں سونا؟ تھلے کی گل ہوئی؟ تھلے چوہا پھردا۔ تھلے نہیں سونا، ڈر لگدا اے۔ چوہا ای کہندا میں وی فوم تے سونا۔ اوس دن دا تے ویکھیا نہیں، اج کمرے چ آ گیا، پتہ نہیں نکلیا ای کہ نہیں نکلیا، باہروں آیا کتے۔ چوہا وی ایڈا موٹا سی۔ ہن میں تے بھائی ڈر گئی، میں بچیاں نوں کہیا چلو بیڈ تے سو جاؤ یا منجیاں تے سو جاؤ۔ منیب تے چارپائی سوں گیا، اقرا بیڈ تے سوں گئی۔ بسترے فیر میں اتھے رکھ، صبح ایہہ وی چک دینے، فوم امانت اوتھے رکھی اے، صحیح نہیں؟ جیہڑا سامان سمون اے، ایہدی ترتیب سدھی کرو تے چلیے اوس مکان دے وچ۔ مکان جیہڑا سامان بنھ دیا سویر توں جیہڑا اکٹھا، جیہڑا اول تاں کڈھیا ای نہیں سی، بس بنھیا جیویں اے، تھوڑے برتن کڈھے کھان پین والے جیہڑے ہے سی، باقی اوویں بنھیا ہویا سی۔ جیہڑا ہن کھلریا بسترے بسترے اکٹھے تے کراں گے نا۔ تے جی اسی ہن کردے اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے بھین بھائیو۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے۔ اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔